وہ جڑے آخرت سنوار کے گئے جنہ مالک نال یاری لگا رہے. حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ ایک دن سفر تے جا رہے. بعد کتابہ جو لکھا کہ نال بابا گرو نانک سی سکھاں دا گرو. جیڑا بھی بابا سی آپ نے ویکھیا کہ ایک انسانی کھوپڑی تے دی اکھ وچ پرندے چنجا پہ مار دے. بابا فرید بیٹھ کے رون لگ پے تے دوسرے بابے نے پوچھا حضور روندے کیوں ہو؟ فرمایا پتہ ہے کھوپڑی کے لیے حضور کے لیے؟ فرمایا ایک بادشاہ دی بیٹی تے شہزادی سی. ایک دن ایدی اکھ وچ سرما ڈال رہی نوکرانی تے اکھ چب گئی. انہیں اپنے باپ نو کہہ کے تے نوکرانی مروا دیتی. تے رونا اس گل تو ادو اکھ چب گئی تے نوکرانی مروا دیتی. اج اکھ وچ پرندے چنجا پہ مار دینے تے موڑن والا بھی کوئی نہیں. کیڑی جوانی تے غرور کا دیتے تکبر. کدی ایک چکر قبرستان کا تے لگا کے آ. میری ملت نوجوانوں موت ایک اٹل حقیقت موت آنی آنی ہے. ہر ویلے موت نو اپنے سر تے کوک دی سمجھا کرو. گرامی قدر حضرات بچ دے اونے جڑے آخرت واسطے کو تیاری کر کے رکھ دے. اللہ نے رضا فرمایا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا. اللہ نے رضا فرمایا ایمان والو پکی توبہ کر جو میری بارگاہ دے اندر. اللہ نے فرمایا میری بارگاہ وچ توبہ کر جو استغفار کریا کرو. اللہ دی بارگاہ وچ توبہ تائب ہویا کرو. عرض کی اللہ جے توبہ کراں تے عطا کی کرے گا. اللہ نے رضا فرمایا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات. پروردگار نے فرمایا بندیا جے توبہ کر جائیں میں تیری ساری زندگی دے کالے گناہاں تے اپنی رحمت دی چٹی چادر پا کے انہوں سارے نو ثواب بنا دیواں گا. تیرے گناہاں دی نیکیاں بنا دیواں گا. پیر بہو نے فرمایا حسن دیکھے کہ رون لے ہوئی تینو دتا کسے دلاسا. عمر بندے دی انج وحانی کیویں پانی وچ پتاسا. سوڑی سامی وچ گسیٹن جتھے پرد نہ سکے پاسا. مالک تیتھوں لکھا منگی سی او ندی گھٹنا ماسا. پیرے باہو فرماندے نے حسن دے کے رون لے ہوئی تینو دتا کس دلاسا ہو. عمر بندے دی انج بہانی جویں پانی وچ پتاسا ہو. پانی وچ چینی ڈال کے گھولی ہے تے پتہ لگدا کدوں گھل گئی ہے. بس تیری عمر بھی انج پہ گھل گئی. یاد رکھے میری ملت دے نوجوانوں اپنا قیمتی وقت جڑی انسان دی سب تو قیمتی متاع ہے نا خزانہ ہے وہ وقت ہے. احسان دا بکا ہے. تے جے وقت دی قدر پوچھنیا کسے اس بچے کو پوچھو جدا سویرے امتحان ہے جدے سویرے پیپر نے انہوں پوچھو وقت دی قدر کی. وقت دی قدر پوچھنی آتے کسی اس نو پوچھو جڑا مرد ہے تے مریض ہے تے جدے آخری سانس دے آخریاں ہچکیاں شروع ہو گئی ہیں. انہوں پوچھو وقت دی قدر کی. اپنا وقت ضائع نہ کرو موبائل تے فیس بک تے واٹس ایپ تے. اپنا وقت ضائع نہ کرو تو اپنی قیمتی خزانہ اپنی قیمتی متاع ضائع کری جا رہے ہیں. جے وقت دی قدر کرنی ہے تے ایک باری قل هو اللہ احد پڑھ کے دیکھ. ایک منٹ وچ بندہ 9 مرتبہ قل شریف پڑھ لیندا ہے. کنی بار 9 مرتبہ تقریباً ہر بندہ ایک منٹ وچ قل هو اللہ احد پڑھ لیندا ہے. ایک باری قل هو اللہ احد پڑھیے نا سورہ پوری مبارکہ سورہ اخلاص تے 10 پاریاں دا ثواب ہے. 3 باری پڑھیے تے پورے قرآن دا ثواب ہے. 9 بار پڑھیے تے 3 قرآن دا ثواب ہے. جے وقت دی قدر کرنی ہے تے انج کر ایک منٹ وچ تو 3 قرآن دا ثواب لے سکنا ہے. اور جے تو قدر کریں تے مسجد وچ اذان ہوے تے تینوں خیال آوے میرے کول تے نہ ویلا ہی نہیں کہ میں نماز پڑھ کے آواں. یہ اصل تو وقت ضائع نہیں کر رہا وقت تینوں ضائع کری جا رہا ہے. جڑا وقت دی قدر نہیں کردا وقت بھی اودی قدر نہیں کردا. جڑا اے نہیں نہ ویکھدا کہ میرا وقت کیویں گزر رہا وقت اے نہیں ویکھدا اے کیویں پیا گزر.
وقت کی قدر کرو، اپنے وقت کی اہمیت نو جان جو اللہ نے سانس تینوں بہت بڑا خزانہ عطا فرمائے، انہوں ضائع نہ کر۔ اللہ فرماتا ہے جے تو چاہنا تیری آخرت کی زندگی سفر جاوے تے آ اپنے نہ گناہوں تو توبہ کرتے، آج اپنے مالک نہ یاری لگا لے۔ موسیٰ علیہ السلام دا دور تے بارش نہیں ہو رہی، کلیم ربانی اپنی قوم نو لے کے باہر چلے گئے تھے، جدو دعا کی تھی نا، عرض کی تھی یا اللہ بارش نازل فرما۔ اللہ نے فرمایا بارش تے آ جائے گی مگر تہاڈی اس قوم دے اندر ایک گناہگار ہے، انہوں 70 سال گزر گئے نے میرے گناہ کر دیا، او دے گناہاں دی نحوست دی وجہ تو بارش نہیں آ رہی، او باہر نکل جاوے تے بارش آ جائے گی۔ اللہ دے نبی نے فرمایا میری قوم تواڈے چ بندہ انہوں 70 سال گزر گئے نے، پاپ کر دیا، گناہ کر دیا، رب نافرمانیاں کر دیا۔ اللہ فرماتا ہے او دی گناہاں دی وجہ تو بارش نہیں آ رہی، او باہر نکل جاوے بارش آ جائے گی۔ کیتیاں دا بندے نو پتہ ہی ہوندا ہے۔ اس بندے نے جدو سوچیا کہ اے تے میرا ذکر چھڑ گیا، ایک باری گریبان چ جاتی ہماری زندگی دے گناہ نظری ہے، اور یہ چیخا نکل گیا سمان بل ویکھے آؤ، روکے کہنے لگا میرے گناہ مانا تیرا کی بگڑیا ہے، کہنے لگا یا اللہ 70 سال گناہ کرتا رہا پردہ ہی پاندہ رہا ہے، اج جے میں باہر نکل گیا قیامت تک میری اولاد نو لوگا میں نے مارنے نہیں، انہاں دا بابا دادا گناہ گار سی، کہنے لگا یا اللہ اج معافی منگنا، اج مینوں معافی دے دے۔ نوجوان روئی جا رہے کہ عرض کر دے یا اللہ اج معافی دے دے، اج معافی دے دے، کہ عرض کر دے بڑیا مہراں والیا سائیاں کہ رب غریب نوازا اپنے فضل کرم تھی کھولی رحمت دا دروازہ، رو رو کے عرض کر دے یا اللہ اج مینوں رسوا نہ کری، اج مینوں معافی دے دے، میں پکی توبہ کرنا۔ نوجوانوں اس درد دے نال رویا، اچانک بارش آ گئی، اللہ دے نبی نے عرض کی تھی یا اللہ باہر بھی کوئی نہیں نکلی آؤ، بارش بھی آ گئی۔ اللہ نے فرمایا موسیٰ او دی تے میری صلح ہو گئی ہے، عرض کی تھی یا اللہ مینوں بندہ دکھا دے جنہیں اج تینوں راضی کر لے آئے۔ اللہ فرمایا موسیٰ 70 سال گناہ کرتا رہا میں کسے نو نہیں بکھایا، ہن کیویں بکھا دیواں، ہن تے ساڈی صلح ہو گئی، ہن کیویں بکھا دیواں۔ ستر سال گناہ کیتے میں کسے نو نہیں وکھایا، پتہ چلیا گل تیرے میرے والو رہ رہی ہے، گل ادھروں نہیں پئی رہندی، اسی دی بارگاہ چ آندا ہی نہیں، لوٹے ہی نہیں، اسی واپس ہی نہیں پلتے۔ تو کدے آ کے ویکھتے صحیح، کدے آ تے صحیح دی بارگاہ دے اندر، کدے لوٹتے صحیح۔ بابا فرید الدین گنجی چکر رحمت اللہ علیہ نے ویکھیا مائی چکی پہ چلاوے، تے بابا جی مائی نے چکی وچ اس طرح جدوں دانے سٹ دیے تے اکھلی وچوں آٹا بن کے نکلدا نا، تے بابا فرید ویکھ کے روئی جا رہے، مائی کہنے لگی وے بابا چکی چلدی ویکھ کے رونا کیوں ہے؟ آپ نے فرمایا مائی اب ویکھ تیری چکی دے دو پوڑے نے تے انہاں دے وچ جڑا دانا ہوندا نا پس کے آٹا ہی بن جاندا، تے مینوں خیال آوندا آخرت تے دنیا بھی دو پوڑے نے، اے دے وچ جڑا ہوندا نا پس ہی جاندا ہے، آٹا ہی بن جاندا ہے۔ اے چکی چلدی ویکھ کے فرید دتا رو دعا پڑا وچ آن کے ثابت بیان کو پوڑا وچ آ کے کوئی ثابت دانا نہیں رہندا۔ مائی کہنے لگی بابا ذرا نیڑے آ، آپ نیڑے آئے تھے، مائی نے اس طرح کر کے چکی اٹھائی،
تے مائی کہنے لگی او ویکھ جڑے دانے کلی نہ لگے نے نا او بچ گئے نہیں مائی کہنے لگی سن فقیران رب دیا ذرا کن دلے دیکھو آلے تک لے بچ گئے نی جڑے بیٹھے کلی دے کول اللہ فرماتا بندیا جے دنیا داری چ لگے گا پسیا روے گا آجا محمد کلی نہ لگ جا بچ جائے گا بس دامن مصطفیٰ دی کلی نہ لگ جاؤ اج دا نوجوان چوکے چ کھلو کے ساری رات جاگ لے دے فیکٹری اوور ٹائم لگانا پوے رات نیند نہیں آندی کاروبار چ گھاٹا پے جے تے رات نیند نہیں آندی رشتہ دار آ جان گپا مار کے سعودیاں دیاں راتاں گزار لے نیند نہیں آندی اللہ فرماتا ہے چوکاں چ بھی جاگ لینا ہے یاراں لے بھی جاگ لینا ہے بیماری لے بھی جاگ لینا ہے کاروبار لے بھی جاگ لینا ہے کدے میرے لے بھی جاگ لیا کدے میرے لئے جاگ لیا میری ملت نوجوان دنیا تے کو سون تے نہیں آیا ایک بندہ گیا حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ دی زیارت کرن تے آپ اس ویلے نہ فجر دی نماز دی تیاری پہ کر دے سن انہیں سوچا جب فجر دی نماز پڑھن کے فارغ ہوندے نے تے پھر ملنے فجر دی نماز پڑھ کے نا تے بابا جی تسبیح پڑھن لگ پہ تسبیح پڑھ کے تھوڑی دیر بعد جب سورج طلوع ہویا نا تے اشراق دے نوافل پڑھے اشراق پڑھ کے انہیں آکھے چلو ہون مل لیا قرآن پاک دی تلاوت کرنے لگ پہ چاشت دی نماز پڑھی چاشت پڑھ کے پھر نفل پڑھن لگ پہ نفل پڑھ کے تھوڑی دیر گزری تے پھر زور دا ویلا ہو گیا انہیں آکھے چلو زور پڑھ کے ملن کی زور پڑھی تے فرماتے نے پھر نفل پڑھ دے رہے اثر دا ویلا ہویا اثر تو بعد تسبیح پڑھ دے رہے تسبیح دے بعد مغرب پڑھی مغرب دے بعد اوابین دے نفل پڑھے نفلان دے بعد پھر عشاء ہو گئی عشاء پڑھ کے ساری رات دو ہی نفلان سے گزار دیتی صبح تہجد پڑھی تہجد کے بعد فجر پڑھی فجر دے بعد پھر تسبیح پڑھی تسبیح دے بعد پھر اشراق پڑھی چاشت دا ویلا ہو گیا وہ کہندے میں بیٹھ کے ویکھی جاواں جدوں چاشت پڑھی نا تے مصلی تے بیٹھے بیٹھے ایویں اکھ لگ گئی تے انی کو اونگ گئی انی ساری تے اٹھ کے تے اپنے آپ نو فرما دے نے انہاں نہ سویا کر انہاں نہ سویا کر ایتھے کو سونا ہے ایتھے تے کمائی کرن آیا سی ایتھے تے عمل کماون آیا سی نا ستیانوں بھی کدے یار ملے نے یار تے راتاں نوں ملدے نے معراج دی رات گواہ ہے یار راتاں نوں ملدے نے وہ کہندا میں نہیں سوندا سی نا تم والا نوم تے تو کیوں سونا یہ کدے ملنا ہوئے تے میں نے کوئی گل بات سنانی ہوئے کوئی دکھڑے سنانے ہوئے نا تے جدو راتوں رات ڈھل جاوے تے ایک تو جاگدا ہوئے ایک میں جاگدا ہوا اس ویلے مصلی تے آکھیا کر سبحان ربی العظیم سبحان ربی الاعلی تے آکھیا کر آ ویکھ لے میں نیواں تو عظیم میں نیواں تو اعلی میں نیواں تو اونچا فرمایا ادھی رات ویلے اٹھ کے میری بارگاہ چ نیواں ہو کے مینوں اونچا آکھیا کر سویرے میں تینوں سارے جگ تو اونچا کر دیواں کدے جاگتے صحیح میرے لیے میں بزرگانہ گل کرن لگا ماں میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے راتی کتاں بابا جی راتی کتاں تے میں راتی تمہاں وائی راتی تانا لاواں ایک تند جے کولڑی پہ گئی مت مالک مول نہ پاواں ایک تند جے کبلڑی پہ گئی مت مالک مول نہ پاواں آج مسجدہ پکیاں ہو گیا تے نمازی کچھی ہو گئے کدے مسجدہ کچھیاں ہو گیا سن تے نمازی بڑے پکے ہو گئے سن میری ملت دیو نوجوانوں اپنے چہرے تے کریمہ لگان دیو نائی کل جا کے فیشل کران دیو پالش کران دیو کیوں میں سونا ہو جاواں جدو میں کمال پور باجوہ دی گلی چو گزران تے پنڈ والے بے کے کہنا منڈا بڑا سونا ہے ممبر رسول تے بے کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے چہرے تے لکھاں روپے لگا تینو ہورے کوئی نہ ویکھے اپنے چہرے تے محمد دا رنگ چڑھا تینو کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے ویکھے رنگ تے کملی والے دا چڑھا دنیا دا
پیپر ہو رہے نا بچیاں دے تے بچہ نقل ماردا پھڑیا جاوے تے پیپر کھو کے نا ٹیچر تے اوپر لکھ دیندا بچہ فیل ہو گیا ان نقل ماردا پھڑیا گیا معلوم ہویا دنیا دے امتحان چ نقل ماردا پھڑیا جاوے بچہ فیل ہو جاندا ہے پکربر دے امتحان چ جڑا کملی والے دی نقل ماردا پھڑیا جاوے وہ پاس ہو جاندا ہے یہ پاس ہونا ہے کہ نقل کملی والے دی مار کے جاوے او دی بارگاہ چ رو کے توبہ استغفار کریا کر رات نو ساؤں لگیا ایک باری اکھیاں بند کر کے سوچیا کر اج 3 ٹائم میں جڑے رب دا رزق کھادے اج میں رب دا شکر کنا ادا کیتا تے مودی بارگاہ جھکیا کتنا میں نیکیاں کتنیاں میں گناہ کتنے کیتے روزانہ اپنا احتساب کر کے سویا کرو یہ تینوں فکر ہے نا کہ میریاں دعاواں قبول نہیں ہوندیاں ایک باری توبہ کر کے تے ویکھ نبی کریم نے فرمایا میں او نبی جڑا ہر روز 100 مرتبہ توبہ کرنا استغفار کرنا وہ نبی جنہیں کدے گناہ کیتا ہی نہیں وہ تے 100 باری توبہ کرن روزانہ اسی جڑے گناہاں تے لتھڑے ہوئے ہیں اسی کیوں نہ توبہ کریے اللہ فرماندا کر کے ویکھتے صحیح یا اللہ کی دیویں گا اللہ فرماندا پھر میں تیرے گناہاں دیاں نیکیاں بنا دیواں گا حافظ امیر علی صاحب حضرت عمر فاروق دا دور تے نوجوان شراب پی کے نا تے مدینے دی گلی چ پیا جاوے او دے ہاتھ وچ شراب دی بوتل اج بھی کئی ظالم اس طرح نے نا او شراب نو فیشن سمجھ کے پیندے نے میں نے بہتا تو نہیں پتا مگر میں اتنا جاننا کہ میں بزرگاں دیا کتاباں پڑھیا کہ بزرگ فرماتے نے شراب اس ویلے شراب بن دیئے جدو او دے وچ شیطان پیشاب کر دے جس دن شیطان پیشاب کر دے اس دن وہ شراب بن جاتا ہن آپ ہی سوچ لوے او جڑا پیندا ہے کہ میں کی پی لیا نوجوان شراب دی بوتل پڑھ کے مدینے دی گلی چ جا رہا تے اگو حضرت عمر فاروق آ رہے انہیں جدو حضرت عمر فاروق دے چہرے وال ویکھیا تے او دا تے نشہ ہی اڑ گیا انہیں خیال آیا اے او عمر جن دی تلوار نے کدے اپنے تے بیگانے دا فرق نہیں کیتا انہیں ارد گرد دیکھیا کو گلی ملے تو دوڑ جاواں پر کوئی گلی نہ ملی تے تانوں پتہ جدو انسان نو کوئی راہ نہ ملے اودو انسان نو رب دا راہ ملدا ہے انہیں جدو ویکھیا ہن گلی بھی کوئی نہیں تو عمر بھی نیڑے آ گئے اودی اکھاں چ آگے اتھرو تے روک نے آسمان وال ویکھیا رو گیا آسمان وال ویکھ کے کہنے لگا یا لقد اج بچاویں کہنے لگا میں مننا میرے ورگا گناہگار کوئی نہیں پر تیرے ورگا بخشن ہار کوئی نہیں عرض کر دے یا اللہ جے معافی دے دے میں نہ ساری زندگی شراب پیندا رہیا عرض کر دے یا اللہ عمر نے گردن اڑا دینی ہے عرض کر دے یا اللہ جو توبہ کرنا معافی دے دے عرض کر دے فضل تیرے دی آس کریمہ کہ ہو رہی امید نہ کوئی صدقہ اپنے پاک نبی داؤ اے بخش خطا جو ہوئی اس ہے باری میں توبہ پنی کہ میں ہاں بے اعتبارا پھر بھی فضل تیرے دیا مولا آسان رکھن والا انہیں رو کے جدو توبہ کی تھی نا ادھر حضرت عمر فاروق نیڑے آگے میرے وال ویکھو نوجوانوں اس نوجوان نے شراب دی بوتل اس طرح چادر وچ لپیٹ لئی حضرت عمر فاروق قریب آئے تھے آپ نے فرمایا کتھوں آیا آپ نے پتہ سی یہ شراب پیندا ہے عادت ہے ایسی حضرت عمر فاروق دی حیبت دے دل تے چھا گئی کہنے لگا جی میں دودھ لے کے پیا ہوندا سا کی لے کے اج دودھ لے کے آندا سا حضرت عمر فاروق نے فرمایا ذرا دودھ دکھاؤ نا انہیں کہا جی آپ بوتل لے چلے فرمایا چادر کیوں لپیٹی جی دودھ گرم بڑا سی نا بوتل پکڑی نہیں سی جاری حضرت عمر فاروق نے فرمایا چادر اتار نالے چادر اتارے تے نالے رو کے آسمان وال ویکھے کہندا کدے اج بچاویں نا کدے اج بچاویں نا میری ملت دے نوجوانوں کمال پور باجوا والے جدو حضرت عمر فاروق نے بوتل تو چادر اتاری تے بوتل پکڑی تے وچ گرم گرم دودھ
حضرت عمر فاروق اس نوجوان وال ویکھیا تے ایک باری بوتل وال ویکھیا شراب دی بوتل تے وچ دودھ فرمایا میں محمد دے عشق دے سکول دا پڑھیا پتہ تینوں بھی ہے تے پتہ مینوں بھی ہے لے کے شراب ہی پیاوندا سا پر مینوں سچی دس کیتا کیا او دی چیخ نکل گئی رو کے کہنے لگا کچھ نہیں کیتا ترلائی کیتا کچھ نہیں کیتا ترلائی کیتا آئے میں تے معافی منگی ہے او دی بارگاہ جو سچی توبہ کیتی ہے حضرت عمر فاروق نے پھڑ کے سینے دے نال لایا فرمایا بیلیا آج گل پکی ہو گئی اللہ نے دسیا بندیا سچی توبہ کریں کہ جڑا شراب دا دودھ بنا سکتا ہے او گناہاں دی نیکیاں بھی بنا سکتا تو توبہ سچی کر رہے توبہ یہ آخرت دا خزانہ کٹھا کرنا ہے تو روز ہو دی بارگاہ چ توبہ کرے کدے کدے انسان دے ذہن وچ شیطان وسوسہ پا دیندا ہے کہ کل گناہ کر کے توبہ کیتی سی اج پھر گناہ کر لیا ہن کیڑا منہ لے کے توبہ کرنی ہے ہن نہ کریں کیڑا منہ لے کے جاویں گا روز توبہ کرنا اللہ فرماتا ہے بندے شیطان دے آنکھیں لگ کے کدے میرا بوا نہ چھڑ دینی گناہ ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا اللہ فرماتا ہے جے تیری گناہ دی عادت ہو گئی ہے ساڈی بھی معافی دی عادت ہو گئی ہے تو بس آ جایا کر آ جایا کر نوجوانوں بس میں ہن آخری باتیں کر کے پھر تواڈے کول اجازت چاہواں نوکرانی جی اچھا جی نوکرانی بادشاہ دا بستر پہ بچھاوے تے بادشاہ کون ہے حضرت ابراہیم بن ادم خاندانی شہنشاہ نوکرانی نے جدو بادشاہ دے بستر تے ہاتھ پھیریا تے محملی نرم جا بستر تے نوکرانی نے خیال آیا پتہ نہیں بادشاہ جدو سوندا ہوئے گا انہوں کنی کو مٹھی نیند آدی ہوئے گی تے ہوئے نا تے 2 گھڑیاں میں بھی لیٹ کے نہ ویکھاں سارے دن دی تھکی ماندی جدو لیٹی تے نیند آ گئی سو گئی ادھر بادشاہ ابراہیم بن ادم آگے اپنی لوڑی تے غلامہ نے ویکھیا کہ او میرے بستر تے ستی جلاد نے بلا کے اکھے نو کوڑے مار جلاد نے جدو کوڑے مارے نا نوکرانی دی آنکھ کھلی انہیں ویکھیا مینوں مار پہ پیندی ہے اچانک رو دیا ہس پئی نالے مارا کھاندی نالے ہس دی ہے ابراہیم بن ادم نے آکھیا نالے کوڑے کھانی ہے نالے ہسنی ہے نوکرانی کہنے لگی میں بادشاہ میں تیرے تے نہیں ہس دی مینوں تے سوچ کے ہس آیا گیا ہے اے بستر بڑا ظالم ہے 2 گھڑیاں ستیاں اینی مار پئی ہے تو تے ساری زندگی سوندا رہے تیرا کی بنے ایڈا ظالم بستر نوکرانی گل کی تھی بادشاہ دے دل تے چوٹ لگی اپنے بستر تے لیٹے تے اج نیند نہ آوے ادھی راتوں رات ڈلی تے آپ نو چھت دے اوتے کسے دے دوڑن دی آواز آئی خیال آیا کہ دی جرت ہے بادشاہ دے محل دی چھت تے رات نو دوڑے کھڑکی کھول کے اپنی گردن باہر نکالی تے چھت وال ویکھ کے پوچھدے نے کون چھت تو عجیب جی مخلوق نے زمین وال ویکھیا تے انہیں آکھیا بادشاہ سو جا ساڈا اونٹ گواچ گیا او پہ ڈھونڈنے آ ابراہیم بن ادم کہہ لگے مت ماری گئی کدے گولیاں دے گواچے اونٹ بھی چھتاں تے چڑھے نے کدے محلہ دیگا چھتاں تے بھی اونٹ چڑھے نے او مخلوق بول کے کہہ لگی بادشاہ جے گواچے اونٹ چھتاں تے نہیں نہ لب دے انج دے بستریاں چ سو کے رب بھی نہیں لبدا ایکو رات 2 چوٹاں دل تے لگ گئی ساری رات جاگ دیا گزر گئی سویرے اٹھ کے بادشاہ ابراہیم بن ادم جدو بیٹھے نا اپنے تخت ہوتے تے عمرا رؤسا وزراء بیٹھے اچانک ایک پھٹے پرانے کپڑیاں والا بابا دربار وچ آیا تے بابا جب ویکھ کے کہنے لگا بادشاہ تیرا مسافر خانہ مینوں کوئی چنگا تے نہیں لگا بڑے جلال وچ کہنے لگے بابا میرے باپ دادے نے خربان روپیہ لگا کے یہ محل بنایا ہے تے تینوں اے مسافر خانہ لگدا ہے بابا کہنے لگا بادشاہ غصہ نہ کر مینوں دس تیرے تو پہلے سے تخت تے کون بیٹھدا سی آکھیا میرے ابو
آخے تیرے ابو تو پہلے آخے دادا جی تے دادا جی تو پہلے پردادا جی تے بابا بول کے کہنے لگا پردادا کتھے آخے ٹر گئے دادا کتھے ٹر گئے باپ کتھے آخے جو بھی ٹر گئے تے بابا کہنے لگا ٹر تو بھی جانا ہے تے جتھے ٹک دا ہی کوئی نہیں کوئی آ رہا تے کوئی جا رہا تے انہوں مسافر خانہ نہ آکھا تے ہور کی آکھا لو جی تیسری چوٹ جدو بادشاہ دے دل تے لگی نا اپنا شاہی لباس اتاریا تے فقیرہ والی گدڑی پا لئی تے چیخا مار دے روندے محل جو باہر نکلے تے محل والے ویکھ کے مڑ کے کہنے لگے میں چلیاں جنہیں رکھنا رکھ لو میں چلیاں جنہیں رکھنا رکھ لو آؤ جا کے دریا دے کنارے بابے نے ککھاں دی کلی پائی تے اللہ اللہ شروع کر دیتی وقت گزریا آپ دے وزیر نے محل رکھ لیا تے بادشاہ بن گیا آپ دا وزیر ایک دن بادشاہ بن گیا آپ دے قریب تو گزریا انہیں نال لشکر انہیں ویکھیا ابراہیم بلدن دریا دے کنارے بیٹھ گئے تے اپنی گدڑی پہ سینے نے انہیں آکھیا بادشاہ تو تے میرا بھی بادشاہ ہے کتھے شہنشاہیاں کتھے تاج تخت کتھے گدڑی پہ دریا دے کنارے سینا ہے ابراہیم بلدن نے کوئی جواب نہیں دیتا اپنی سوئی دریا جو سٹی فرمان لگے مچھلیوں ذرا میری سوئی واپس کرے آج دریاؤ دیا مچھلیاں سونے دی سوئی لگے آئیاں فرمایا نا سونا تے پیچھے بڑا چھڑے آیا میری لوہی دی سوئی دی آج مچھلیاں دی سردار وہ لوہے دی سوئی لگے بارے آئی آپ نے اپنی سوئی پکڑی فرمان لگے بادشاہ دس او بادشاہی چنگی سہی کہ آ بادشاہی چنگی انہیں آگیا سونے جے سچی پوچھے تھے بادشاہی تے آئی چنگی جنہ ترک دنیا دی کیتی باہو اویو لیسن باغ بہارا بس سو ہاتھ رساتے گنڈ سیرے تے ہونا فجی منو کہہ رہے نے سرنگی سنا کے جایا جے اے پیتی ہو گئے نا میرے انہوں پتا ہے کہ گھنٹہ ڈیڑھ تقریر کرا کے بعد جو فرمائشاں بھی کر لئی دیا نے گرامی قدر حضرات اپنی زندگی نو عارضی سمجھو یہ تو مسجد اذان ہو جاوے تیرے دل دی دھڑکن تیز ہو جانی چاہیے کہ میرا رب پیا بلانا ہے کوئی کال کرے نا یار تے ایک دو باری کال نہ چکی ہے تے تیسری باری اٹھا لئیے تو پتہ کی کہندہ ہے تینوں میں اتنیاں کالاں کی تھی ناراضگی دا اظہار کر دے غصے دا کر دے رب تینوں روز 5 باری کال کر دے تو سن دا ہی تو کدے آ کے رب نو پوچھے نہیں کہ میرا رب میں نو کیوں پیا بلانا ہے اذان ہوئے تے تیرے کو مسجد چاہتا ویلا نہیں تے سمجھ لے پھر تو اپنی آخرت تباہ پیا کرنا ہے 5 ویلہ نماز پڑھیا کرو والدین دی خدمت کریا کرو روزانہ اپنے گناہوں دی توبہ کر کے سویا کرو تے ارادہ کر کے سویا کرو کہ میں انشاءاللہ اپنی زندگی ہولے ہولے گناہ گھٹانے شروع کرنے نے تے نیکیاں بدھانیاں شروع کرنی ہیں امام غزالی فرماتے نے 40 سال عمر ہو جائے تے گنتی کر کے ویکھ لے جے تیریاں نیکیاں نالو تیرے گناہ بہتے نے تے دوزخ دی تیاری کر کے رکھ یہ